الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وعلماء أمته وأولياء سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَإِنَّ يُونُسَ مِنَ الْمُرْسَلِينَ إِذْ أَبَقَ إِلَى الْفُلْكِ الْمَشْحُونِ فَسَاهَمَ فَكَانَ مِنَ الْمُدْحَضِينَ فَالْتَقَمَهُ الْحُوتُ وَهُوَ مُلِيمٌ فَلَوْلَا أَنَّهُ كَانَ مِنَ الْمُسَبِّحِينَ لَلَبِثَ فِي بَطْنِهِ إِلَى يَوْمِ يُبْعَثُونَ فَنَبَذْنَاهُ بِالْعَرَاءِ وَهُوَ سَقِيمٌ وَأَنبَتْنَا عَلَيْهِ شَجَرَةً مِّن يَقْطِينٍ وَأَرْسَلْنَاهُ إِلَى 100,000 أَوْ يَزِيدُونَ فَآمَنُوا فَمَتَّعْنَاهُمْ إِلَى حِينٍ. صدق اللہ مولانا العظیم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. بآواز بلند درود پاک پڑھیں. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا رحمۃ للعالمین. تمام حمدہ ثناء تعریفہ رب کائنات، خالق کائنات، مالک کائنات، راز کے کائنات دے واسطے ان گنت درود و سلام نبی مکرم، شفیع معظم، نور مجسم، تاجدار عرب و عجم، احمد مجتبیٰ، جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر ہدیہ عقیدت پیش کرن تو بعد نہایت ہی معزز حاضرین و سامعین، آپ احباب دے سامنے قرآن مجید فرقان حمید دی سورہ صافات دے وچوں چند آیات کریمہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے. اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعا ہے اللہ تعالی مینوں حق بیان کرن دی توفیق عطا فرمائے، آپ احباب نوں سنن دی توفیق عطا فرمائے اور سب نوں رب العالمین عمل کرن دی توفیق عطا فرمائے. سامعین محترم، جن آیات کریمہ دی میں آپ احباب دے سامنے تلاوت کیتی ہے، ان آیات کریمہ دے اندر اللہ تعالیٰ نے اپنے ایک برگزیدہ اور اپنے محبوب دا تذکرہ فرمایا ہے. رب العالمین نے ارشاد فرمایا وَإِنَّ يُونُسَ لَمِنَ الْمُرْسَلِينَ،
اور بے شک یونس ضرور رسولاں دے وچوں سن۔ یونس علیہ الصلاۃ والسلام آپ رسول سن، رسولاں دی پاکیزہ جماعت دے وچوں سن۔ اذا ابق الی الفلک المشحون، جدوں دوڑ کے بھری ہوئی کشتی دے ول گئے، فساہم فکان من المدحدین، پھر قرآن اندازی ہوئی تے وہ مغلوباں دے وچ پائے گئے۔ فالتقمہ الحوت وہو ملیم، پس انہاں نوں مچھلی نے نگل لیا، اس وقت تو خود نوں ملامت کرنے والے سن۔ فلولا انہ کان من المسبحین، پس اگر وہ تسبیح کرن والیاں دے وچوں نہ ہوندے، للبث فی بطنہ الی یوم یبعثون، تے وہ ضرور روز حشر تک مچھلی دے پیٹ وچ رہندے۔ فنبذناہ بالعراء وہو سقیم، سو اساں نے انہاں نوں چٹی والی میدان دے اندر ڈال دیتا، اور وہ اس وقت بہت کمزور ہو چکے سن۔ وانبتنا علیہ شجرۃ من یقطین، اور اساں نے انہاں تے بیل دار درخت اگا دیتا۔ وارسلناہ الی مئۃ الف او یزیدون، اور اساں نے انہاں نوں 1,00,000 یا اس تو زائد آدمیاں دے ول رسول بنا کے بھیجیا۔ فآمنوا فمتعناہم الی حین، سو وہ انہاں تے ایمان لے آئے تے اساں نے انہاں نوں ایک معین مدت تک فائدہ پہنچایا۔ ان آیات کریمہ دے اندر حضرت یونس علیہ الصلاۃ والسلام دا تذکرہ موجود ہے۔ قرآن مجید دی نص تو یہ بات ثابت ہوئی کہ یونس علیہ الصلاۃ والسلام رسولاں دی پاک جماعت دے وچوں سن، اور انبیاء علیہ الصلاۃ والسلام دے متعلق تمام اہل سنت و جماعت دا اس بات تے اتفاق ہے کہ انبیاء علیہ الصلاۃ والسلام معصوم نے، اور دو ذاتاں کائنات دے اندر معصوم نے، انبیاء دی جماعت اور فرشتیاں دی جماعت۔ معصوم اس نوں کیا جاندا ہے کہ جس دے کولوں کدی بھی کسے وقت بھی کوئی غلطی دا شائبہ نہ ہوئے، غلطی تو پاک ہوئے، غلطی دا شائبہ تک نہ ہوئے، اس ہستی نو معصوم کیا جاندا ہے۔ تو تمام انبیاء کرام علیہ الصلاۃ والسلام، آدم علیہ الصلاۃ والسلام تو لے کے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تک، تمام انبیاء، تمام نبی، تمام رسول معصوم نے۔ حضرت یونس علیہ الصلاۃ والسلام آپ دا نسب اس طرح یونس بن متی، لاوی بن یعقوب بن اسحاق بن ابراہیم علیہ الصلاۃ والسلام دی اولاد نے، اور یونس علیہ الصلاۃ والسلام شام دے رہن والے سن۔ ایک قول یہ کہ کم سنی دے اندر آپ دا انتقال ہو گیا سی، یعنی تھوڑی عمر سی، بچپن دے وچ آپ فوت ہو گئے سن۔ پھر آپ دی والدہ ماجدہ اللہ دے نبی حضرت الیاس علیہ الصلاۃ والسلام دے کول گئیاں، اور انہاں دے اگے جا کے سوال کیتا۔ تو حضرت الیاس علیہ الصلاۃ والسلام نے رب العالمین دی بارگاہ دے اندر دعا فرمائی
اللہ تعالیٰ نے انہاں دی دعا نو قبول فرمایا اور حضرت یونس علیہ السلام نو دوبارہ زندہ فرما دیتا، آپ دوبارہ زندہ ہو گئے۔ 40 سال دی عمر دے اندر حضرت یونس علیہ السلام نے نبوت دا اعلان فرمایا ہے، اور وہ بنی اسرائیل دے عابدین دے وچوں سن، اور وہ اپنے دین دی حفاظت دے واسطے شام چلے گئے اور دجلہ دے کنارے تے اترے۔ اللہ تعالیٰ نے انہاں نو اہل نینوا دے ول رسول بنا کے بھیجیا۔ اہل نینوا ایک بستی شام دے علاقے دے اندر، اور کوفہ دے مضافات دے اندر کربلا وغیرہ تے مشتمل موصل دے مشرق دے ایک علاقے دا نام ہے جس نو نینوا کیا جاندہ ہے، یعنی شام دی سرزمین تے کوفہ دے مضافات دے اندر۔ اسحاق بن بشیر اپنی سند دے نال روایت کرتے ہیں کہ حضرت یونس علیہ السلام ایک نیک اور عابد گزار بندے سن۔ انبیاء علیہ السلام دے اندر انہاں تو زیادہ اور کوئی عبادت کرنے والا نہیں سن۔ وہ ہر روز کھانا کھان تو پہلے 300 رکعات پڑھ کے تے پھر کھانا تناول فرماندے سن، اور روزانہ رات نو سون تو پہلے 300 رکعات پڑھ کے تے پھر آرام کردے سن، پھر نیند فرماندے سن۔ اس قدر عابد و زاہد اور بہت کم زمین تے بستر وچھاندے سن، بہت کم بستر وچھاندے سن۔ جدوں اہل نینوا دے اندر گناہ بہت زیادہ ہو گیا، جس بستی والا آپ نو رسول بنا کے بھیجیا گیا سی، اس بستی دے گناہ جس وقت بہت زیادہ ہو گئے، حد تو ودے، تے اس وقت آپ نے انہاں نو مزید سمجھایا۔ حسن بیان کرتے ہیں کہ بنی اسرائیل دے عجائب دے وچوں اے سی کہ جدوں بھی انہاں دے اندر کوئی نبی فوت ہوندا سی تے اللہ تعالی اس دی جگہ کسے دوسرے نبی نو بھیج دیندا سی، یعنی انبیاء دا تسلسل رہا ہے، چین چلی۔ جدوں بھی کوئی نبی دا انتقال ہونا تے اللہ تعالیٰ اس دی جگہ تے دوسرے نبی نو مبعوث فرما دیندا سی، دوسرے نبی نو بھیج دیتا جاندا سی۔ اور حسن بیان کرتے ہیں کہ حضرت یونس علیہ السلام بنی اسرائیل دے انبیاء دے وچوں کسے نبی دے ساتھی سن۔ اللہ تعالیٰ نے اس نبی دے والے وحی کیتی کہ حضرت یونس علیہ السلام نو اہل نینوا دے وال بھیجیا جائے، تاکہ وہ انہاں نو اللہ تعالیٰ دے عذاب تو ڈران، اور انبیاء علیہ السلام نو لوگاں دے ول تورات دے احکام نافذ کرن دے واسطے بھیجیا جاندا سی، کہ تورات دے احکام انہاں تے نافذ کیتے جان، انہاں نو تورات دے احکام دا پابند بنایا جائے، انہاں نو شرک تو روکیا جائے، گناہاں تو برائیاں تو روکیا جائے۔ ہر نبی دی تبلیغ دا سب تو پہلا مقصد اور مدعا کہ لوگ خالصتاً مالک حقیقی دی بندگی کرن، تمام معبوداں نو چھڈ کے۔
حضرت یونس علیہ الصلوۃ والسلام نو بہت جلد غصہ آ جاندہ سی. آپ جلالی طبیعت دے سن، بہت جلد آپ نو غصہ آ جانا. اہل نینوا دے کول جس وقت آپ تشریف لے گئے تے انہاں نو اللہ تعالیٰ دی عذاب تو ڈرایا. انہاں لوگاں نے حضرت یونس علیہ الصلوۃ والسلام دی تکذیب کیتی، یعنی آپ دے قول دا انکار کیتا، آپ دی بات دا انکار کیتا. انہاں نو اس بستی نے یونس علیہ الصلوۃ والسلام دا انکار کر دیتا. آپ انہاں نو بار بار نصیحت فرما دے رہے، اور اس قوم نے صرف انکار ہی نہیں کیتا بلکہ آپ نو پتھر بھی مارے، آپ تے پتھر بھی برسائے، آپ نو اذیتاں دتیاں. آپ اس بستی دے وچوں تشریف لے گئے تو آپ نو پھر اس بستی دے اندر دوبارہ بھیجیا گیا، دوسرے نبی نے پھر بھیجیا. پھر قوم نے آپ دے نال وہی سلوک کیتا، اور بالآخر آپ جس وقت تیسری مرتبہ اس بستی دے اندر آئے تے اس بستی والے نے آپ دی دعوت دا انکار کیتا، آپ دی تکذیب کیتی، آپ نو جھٹلایا. تو آپ نے فرمایا کہ 3 دن تو بعد تواڈے تے عذاب آ جائے گا، اللہ تعالیٰ دا عذاب آ جائے گا. اور آپ اپنی بیوی اور اپنے 2 چھوٹے بچیاں نو لے کے اس بستی دے وچوں نکل گئے، پہاڑی تے چلے گئے. قوم انتظار کر رہی ہے کہ وہ عذاب کدوں آئے. حضرت یونس علیہ الصلوۃ والسلام منظر دیکھ رہے نے. آپ نے کیونکہ 3 دن دا اعلان فرمایا سی، اور اے یکم ذو الحجہ دے دن سن. اس قوم تے اندھیرا چھا گیا، بدل آئے، اور بالکل قوم تے سیاہی چھا گئی، اور ایک دھواں نمودار ہویا. اس نے پوری بستی نو اپنے اندر لپیٹ لیا. قوم نے جس وقت عذاب دے آثار دیکھے تو حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ تو یہ بات حدیث پاک مروی ہے، آپ بیان کر ہیں کہ جدو یونس علیہ الصلوۃ والسلام اپنی قوم دے ایمان لیان تو مایوس ہو گئے کہ انہیں قوم ایمان نہیں لیا سکتی، تو انہوں نے اپنی قوم دے خلاف اپنے رب دے ہاں دعا کی تھی، اور اپنی قوم دے کولے اے وعدہ کیتا کہ 3 دن تو بعد تواڈے تے عذاب آ جائے گا. اور اپنی بیوی اپنے بچیاں نو لے کے اس بستی دی وچوں چلے گئے. ایک پہاڑ تے چڑھ کے اہل نینوا دے ول یعنی اس بستی دے ول دیکھن لگے اور عذاب دا انتظار کرن لگے. حضرت یونس علیہ الصلوۃ والسلام دی قوم اس وقت دا انتظار کر رہی سی جو حضرت یونس علیہ الصلوۃ والسلام نے انہاں تے عذاب آن دے دن معین کیتے سن. اور جدوں انہاں نو یقین ہو گیا اس قوم نو، بستی والیاں نو، اہل نینوا نو، انہاں نے عذاب دے آثار ویکھے، انہاں نے اپنے کچھ لوگاں نو بھیجیا، ایک وفد بھیجیا اس وقت دے انبیاء دے کول کہ اس مصیبتوں اس عذاب تو بچن دی صورت کی ہے. تو انبیاء نے کیا کہ تسے یونس علیہ الصلوۃ والسلام نو تلاش کرو، وہ تواڈے واسطے دعا کرن کیونکہ انہوں نے تواڈے خلاف دعا کیتی ہے. وہ تواڈے واسطے دعا کرن، اللہ تعالیٰ تواڈے تو عذاب ٹال دے گا. قوم نے یونس علیہ الصلوۃ والسلام نو تلاش کرنا شروع کیتا. قوم جس وقت اللہ دے نبی دی تلاش دے اندر نکلی تے یونس علیہ الصلوۃ والسلام نو
بستی دے ارد گرد مضافات دے اندر پہاڑاں تے تلاش کیتا، لیکن یونس علیہ السلام نو پا نہ سکے، آپ نو تلاش نہ کر سکے۔ تے پھر قوم نے ارادہ کیتا، قوم دے بڑے لوگاں نے، سمجھداراں نے، سنجیدہ نے قوم نو بلایا، اور قوم نو بلا کے کیا کہ آؤ بستی والے ہو، سب نکلے آؤ، اپنے بچیاں نو بھی لے کے آ جاؤ، اپنی عورتاں نو بھی بستی دے وچوں کڈ لو، اپنے غلاماں نو بھی کڈ لو، اپنے جانوراں نو بھی کھلے میدان دے اندر لے آؤ، سب اکٹھے ہو جاؤ، اللہ دی بارگاہ دے اندر توبہ کرو، اللہ دی بارگاہ دے وچوں معافی منگو۔ سب بستی والے آئے، بستی نو خالی کیتا، بچے بھی لے کے آ گئے، انہاں دیاں عورتاں بھی نکلیاں، انہاں نے اپنے جانوراں نو بھی کڈیا، ایک میدان دے اندر اکٹھے ہو گئے، تے آسمان دے سائے دے تھلے اللہ رب العزت دی بارگاہ دے اندر گڑ گڑائے، اتنا گڑ گڑائے، اللہ رب العزت دی بارگاہ دے اندر انہوں نے التجا کی تھی کہ اے اللہ تو بڑائیں، تو احکم الحاکمین، تو رب العالمین، تو بادشاہیں، تو بڑی شان والا ہے، اے اللہ اسی گناہ گار ہیں، اسی اپنے گناہ دا اقرار کرنے اعتراف کرنے ساڈے کولو گناہ ہویا، ساڈے کولو غلطیاں ہو گئیاں نے، اے اللہ تو ساڈے گناہاں نو معاف کر دے۔ بستی نے توبہ کی تھی، اللہ رب العزت دی بارگاہ دے اندر انہاں دی توبہ قبول ہو گئی، رب العالمین نے انہاں تو عذاب اٹھا لیا۔ تمام قوم نے مل کے اجتماعی سطح تے، اجتماعی طور تے اللہ دی بارگاہ دے اندر توبہ کی تھی، اور اس طرح توبہ کی تھی کہ اگر کسی نے کسی دا پتھر اٹھا کے اپنی دیوار دے وچ لگایا ویا سی تے وہ پتھر دیوار دے وچوں کڈ کے انہوں واپس کیتا، اگر کسی نے کسی دا مال غصب کیتا ہویا سی تے وہ مال انہوں واپس کیتا۔ توبہ صرف زبانہ دے نال توبہ کرن دے نال توبہ نہیں ہوندی، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے قرآن و سنت نے توبہ دے کچھ اصول بیان فرمائے نے کہ جس دے نال زیادتی کیتی ہے پہلے ان دے کولو معافی منگی جائے، ان دے کولو معاف کروایا جائے، اور جس دا مال چھینے آئے انہوں واپس کیتا جائے، جس دے نال بدتمیزی کیتی گئی ہے ان دے کولو معافی منگی جائے۔ تو اس قوم نے اس طرح اللہ دی بارگاہ دے اندر توبہ کی تھی کہ پتھر بھی اگر کوئی کسی دے دیوار دے وچ لایا سی تو دیوار دے وچوں کڈ کے پتھر انہوں واپس کیتا، کسی دا مال اگر غصب کیتا ہویا سی تو مال انہوں واپس کیتا، کسی دے کولو اگر کسی نو تھپڑ وج گیا سی تو اس دی معافی منگی۔ ایک دوسرے نے جو کسی نال زیادتی کیتی سی، ایک دوسرے نے، پوری قوم نے سب نو ایک دوسرے نو معاف کیتا، اس طرح اللہ دی بارگاہ میں انہوں نے توبہ کی تھی، اس طرح گڑ گڑائے، اللہ نے انہوں تو عذاب اٹھا لیا۔ جس وقت عذاب اٹھیا حضرت یونس علیہ السلام میں پورا منظر دیکھ رہے سا، اور جو ہی بستی تو عذاب اٹھیا تے شیطان لائن یہ حضرت یونس علیہ السلام دے کول گیا، کیونکہ اس بستی دا ایک طریقہ کار ایسی کہ اگر کوئی بندہ کوئی خبر لے کے آندا
اور وہ اپنی خبر دے اندر اپنے دعوے دے اندر جھوٹا ہوندا، سچائی دی دلیل نہ ہوندی تے اس بندے نو قتل کر دیتا جاندا سی۔ شیطان لعین یونس علیہ السلام دے کول آیا، آ کے کہن لگیا اے اللہ دے نبی، اے یونس علیہ السلام، تساں نے 3 دن دی مہلت دتی سی بستی والیاں نو کہ 3 دن تو بعد تواڈے تے عذاب آ جائے گا، اور انہاں تے عذاب نہیں آیا، انہاں تو عذاب اٹھ گئے، عذاب تو انہاں نو بچا لیا گیا ہے۔ اگر ہن تسی بستی دے اندر گئے تے بستی والے معاذ اللہ تانوں جھوٹا سمجھ کے قتل کر دیں گے اور تہاڈی مذمت کرن گے، تہاڈی تکذیب کرن گے، لہٰذا ہن تہاڈا بستی دے اندر جانا نہیں بندا۔ یونس علیہ السلام اس بستی والیاں تو غضبناک ہو کے، ناراض ہو کے تے آپ اس تو چلے گئے، اس جگہ تو دجلہ دے کنارے پہنچے، اور آپ دے بچے، آپ دی بیوی، آپ دی اہلیہ نال دریا دے جس وقت کنارے پہنچے تھے کہ کشتی آئی، تو آپ نے کشتی ول دوڑ لا کے کشتی نو روکیا اور فرمایا کہ سانو بھی اس کے اندر سوار کر لو۔ قرآن پاک نے اس کا نقشہ کھینچی ہے۔ رب العالمین نے فرمایا وَإِنَّ يُونُسَ لَمِنَ الْمُرْسَلِينَ، اور بے شک یونس علیہ السلام رسولاں دے وچوں سن۔ اِذَا بَقَ إِلَى الْفُلْكِ الْمَشْحُونِ، جدوں دوڑے کشتی دے ول، بھری ہوئی کشتی دے ول دوڑے، جس وقت آپ نے کشتی والیاں نو روکیا تے کشتی پہلے ہی لوگاں دے نال بھری ہوئی سی، سواریاں دے نال۔ آپ نے کشتی والیاں نو فرمایا کہ سانو بھی سوار کر لو۔ کشتی والیاں نے کیا ساڈے کول اینی گنجائش نہیں، اینی جگہ نہیں، ہاں اے وے کہ ساڈے نال کچھ نو سوار کر دیو، کچھ پچھلی کشتی تے آ جانا۔ آپ نے اپنی اہلیہ نو کشتی دے اندر سوار کیتا، اور آپ دے بچے اتھے رک گئے۔ جس وقت دوسری کشتی آئی، آپ نے اس کشتی نو روکیا، کشتی روکی، آپ اپنے بیٹے نو سوار کرن لگے، بیٹے دا پاؤں پھسلیا، بیٹا دریا دے اندر ڈب گیا۔ جس وقت بیٹا دریا دے اندر یا سمندر دے اندر ڈبیا، یونس علیہ السلام نے فوری دل دے اندر خیال فرمایا، اے میرے رب العالمین دے ولوں آزمائش اے اس بات دا نتیجہ اے وے کہ میں اہل نینوا دے کولوں جس وقت نکلے آواں، میں اپنے رب دے کولوں اجازت نہیں لئی اس بستی تے کولوں باہر جان دی، اپنے رب دے کولوں اجازت نہیں لئی، اے رب دے کولوں اجازت نہ لین دا نتیجہ اے آزمائش۔ ایک بیٹا دریا دے اندر ڈبیا، دوسرا بیٹا جڑا پیچھے کھڑا سی، ایک بھیڑیا آیا، بیٹے نو اٹھا کے لے گیا۔ یونس علیہ السلام خود کشتی دے اندر سوار ہوئے۔ میں ایک بات کردہ جاواں درمیان دے اندر، میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جتنا بندہ اللہ دے قریب ہوندا ہے اتنی اوندے تے ازمائشاں بھاری آندیاں نے۔ اللہ اپنے محبوبہ نو ازماندا ہے، اپنے محبوبہ تے ازمائشاں ڈالدا ہے۔ جتنا بندہ اللہ دی بارگاہ دے اندر قریب ہوئے گا اتنی ازمائشاں زیادہ آون گیاں۔ یونس علیہ السلام کشتی دے اندر سوار ہوئے۔ جس وقت کشتی دریا دے وسط دے اندر پہنچی، درمیان دے وچ پہنچی، کشتی ڈولی،
کشتی نے ہلارے کھادے گھمن گیریاں لائیاں سواریاں نے کشتی والیاں نو پوچھیا تواڈی کشتی گھمدی کیوں میں ڈولے کیوں لیندی ہے کشتی والیاں نے کیا سانو سمجھ نہیں آندی یونس علیہ السلام نے فرمایا مینوں پتہ ہے میں جاننا وا کشتی کیوں دوڑ دی کیوں ڈول دی ہے لوگاں نے پوچھیا تانوں کی معلوم ہے کی جان دے ہو آپ نے فرمایا ساڈے وچ ایسا نوجوان ہے ایسا سوار ہے جڑا اپنے مالک تو دوڑیا ہویا ہے جنی دیر تک انہوں کشتی دے وچوں نہ اتاریا جائے کشتی رکے گی نہیں انہوں نے پوچھا کون ہے جڑا اپنے مالک تو دوڑیا ہے آپ نے فرمایا میں اپنے مالک تو دوڑیا ہوں میں اپنے مالک تو اجازت نہیں لئی مینوں دریا دے اندر سٹ دیو کشتی خریت نال کنارے لگے گی کشتی والیاں نے سواریاں نے کیا اے یونس علیہ السلام اسی آپ نو دریا دے اندر نہیں پھینک سکدے سانو پتہ ہے اللہ تعالی تواڈے وسیلے دے نال ہی کشتی نو کنارے لگائے گا میں ایک نقطہ عرض کر دیا اے بنی اسرائیل دی قوم ہے کون قوم ہے بنی اسرائیل دی قوم ہے تے بنی اسرائیل قوم دا ایمان ہے وے انہاں دا عقیدہ ہے وے کہ نبی دے وسیلے دے نال ہی اسی پار جانا ہے نبی دے وسیلے دے نال پار جانا ہے لیکن اج امت محمدیہ دا دعویٰ کر بھی کچھ لوگ کہندے نے جی نبی دا وسیلہ تے کچھ نہیں ہے گا معاذ اللہ سما معاذ اللہ بستی والیاں نے سواریاں نے کیا کشتی والیاں نے اسی آپ نو دریا دے اندر نہیں سٹ سکدے کیونکہ سانو پتہ ہے ساڈا کیتا ہے وے کہ آپ دے وسیلے دے نال ہی اسی پار لنگنا ہے آپ نے فرمایا چلو پھر انج کرو قرآن اندازی کر لو قرآن ڈال لو جن دے نام قرآن نکلے انہوں دریا دے اندر سٹ دیتا جائے کشتی والیاں نے کہا کہ ہاں ہے تجوید ٹھیک ہے قرآن ڈال لینے قرآن اندازی ہوئی قرآن ڈالیا گیا تو قرآن حضرت یونس علیہ السلام دے نام نکلیا آپ نے فرمایا ہن تے قرآن بھی میرے نام نکلے لہٰذا مینوں دریا دے اندر سٹ دیو کشتی کا پار ہو جائے گی کشتی والیاں نے پھر کیا سواریاں نے پھر کیا کہ نہیں ایسا نہیں ہو سکتا اسی آپ نو خدا کدی سچا بھی نکلے آندا ہے کدی جھوٹا بھی نکلے آندا ہے پھر آپ نے کشتی والیاں نے بات نو ٹالیا آپ نے فرمایا چلو انج کرو قرآن دوبارہ کر لو قرآن پھر دوبارہ قرآن اندازی ہوئی قرآن کٹیا گیا قرآن پھر آپ دے نام نکلیا آپ نے فرمایا ہونتے دوسری مرتبہ بھی قرآن میرے نام نکلے لہٰذا میں نو دریا دے اندر پھینک دیو کشتی والیاں نے یونس علیہ السلام نو دریا دے اندر پھینکن دا ارادہ کیتا رب العالمین نے مچھلی نو حکم دیتا فرمایا تو بیڑے دے کول چلی جا کشتی دے قریب چلی جا میرا نبی پانی دے اندر آ رہا ہے تو فوراً میرے نبی نو اپنے منہ دے اندر لینا ہے لیکن خیال کری عام بندہ نہیں ہو اے میرا نبی ہے میرا بندہ ہے قطن انو کوئی تکلیف نہ ہوئے ان دے جسم تے کوئی خراش نہ آوے ان دی ہٹی بھی نہ ٹوٹے اے میرا نبی ہے جی میں چیخا دے رب العالمین نے حکم فرمایا سی قلنا یا نار کونی بردم و سلامن علی ابراہیم اے اگ ٹھنڈی ہوئی پر سلامتی والی ہوئی
خیال کری میرا خلیل آ رہے ہے. ادھر مچھلی نو رب العالمین نے حکم دیتا کہ خیال کری عام بندہ نہیں ہوں، میرا نبی ہے، کوئی خراش نہ آوے جسم دے اور کوئی ہڈی نو تکلیف نہ پہنچے. جس وقت انہوں نے پھینکن لگے آپ نو دریا دے اندر تے دیکھے اگے بہت بڑی مچھلی موجود ہے، وہ آپ نو پکڑ کے دوسرے کشتی دے دوسری سائڈ وال لے گئے کہ ادھر مچھلی ہے تکلیف پہنچائے گی. ادھر سٹن لگے تے ویکھیا مچھلی ادھر موجود ہے، وہ جدھر لے کے جاندے نے مچھلی اگے. آخر کار انہوں نے حضرت یونس علیہ السلام دے حکم دے مطابق آپ انہوں دریا دے اندر پھینکے اگے مچھلی نے چوک لیا. مچھلی نے اپنے منہ دے اندر لیا اور رب العالمین دی بارگاہ دے اندر عرض کیتی یا اللہ تیرا نبی ہے تے اسی تیرے نبیاں دی غلام ہاں، میں اپنے پیٹ دے اندر مسکر بنا دیاں گے. مچھلی نے حضرت یونس علیہ السلام نو اپنے پیٹ دے اندر رکھیا، منہ وچ لیا، پیٹ وچ لے گئی اور دریاواں دے تہواں دے اندر چلی گئی. تاریخ دے اندر آندا ہے کہ 40 دن حضرت یونس علیہ السلام مچھلی دے پیٹ وچ رہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جنات اور مچھلیاں دی تسبیح دی آوازاں حضرت یونس علیہ السلام مچھلی دی پیٹ سن دے سن، اور پھر آپ بھی مچھلی دے پیٹ دے اندر رب العالمین دی تسبیح کر دے رہے، جس کے بارے رب العالمین نے فرمایا ہے فلولا انہ کان من المسبحین، پس اگر وہ تسبیح کرن والیاں دے وچوں نہ ہوندے لَلَبِثَ فِي بَطْنِهِ إِلَىٰ يَوْمِ يُبْعَثُونَ، تے پھر حشر تک کو مچھلی دے پیٹ وچ رہندے اگر وہ تسبیح کرن والیاں دے وچوں نہ ہوندے. یعنی اللہ دا ذکر ہوئے، اللہ تعالیٰ دی تسبیح ہوئے کہ جڑی انسان نو مصائب تو نجات دیندی، مصیبتاں تو کٹ دی. اور حضرت یونس علیہ السلام مچھلی دے پیٹ دے اندر اللہ دی تسبیح پڑھ رہے ہیں، اور اس تسبیح نو رب العالمین نے وہ مقبولیت دیتی، قرآن پاک دی آیت بنا دیتا، قرآن پاک دا حصہ بنایا. اور پھر قرآن پاک دا حصہ بنان تو بعد بھی اللہ رب العزت نے وہ مقبولیت دیتی. میرے تاجدار انبیاء نے فرمایا ہے، میرے نبی نے فرمایا ہے، جڑی تسبیح یونس علیہ السلام نے مچھلی دے پیٹ وچ پڑھی ہے، کوئی بندہ بھی مصائب دے اندر گھریا ہوئے، مصائب دے اندر گھر جائے، کوئی رستہ نہ نکلے، اس تسبیح نو پڑھے اللہ تعالیٰ مصائب نو دور کر دے گا. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لیکن تسبیح پڑھن واسطے پہلے ضروری ہے وے کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرما بردار بنے. یہ نہیں کہ نماز نہ پڑھے، روزے نہ رکھے تے تسبیح پڑھی جائے تو تسبیح فائدہ نہیں دے گی، کیونکہ نبی پاک نے فرمایا بے نمازی دی دعا اللہ قبول نہیں کرتا. 40 دن تسبیح دے پیٹ مچھلی دے پیٹ چ رہے. 40 دن تو بعد رب العالمین نے مچھلی نو حکم فرمایا میرے نبی نو، میرے بندے نو اپنے پیٹ دے وچوں باہر کٹ دے. مچھلی دریا دے کنارے دے نال آ رہی ہے. جبریل امین نو رب العالمین نے حکم فرمایا دوڑ کے جا، جدو مچھلی میرے نبی نو نگلے تے میرا نبی زمین تے نہ آوے، اپنی گود دے اندر لے لوی، اپنے ہتھاں تے اٹھائی. جس وقت مچھلی نے یونس علیہ السلام نو گلیا تے جبریل امین نے اپنے پراں تے ہتھاں تے لیا،
ایک میدان دے اندر لے آ کے آپ نو لٹایا، رب العالمین نے پھر آپ دی حفاظت فرمائی۔ میرے نبی نے فرمایا اس وقت یونس علیہ السلام دا بدن بالکل کمزور ہو چکیا سی، بدن انج ہو گیا سی جویں بچہ ماں دے پیٹ دے وچوں جنم لیندا ہے، جتنا نازک بدن اس بچے دا ہے اس تو بھی نازک بدن یونس علیہ السلام دا سی۔ رب العالمین نے فرمایا فَنَبَذْنَاهُ بِالْعَرَائِكِ وَهُوَ سَقِيمٌ، سو اساں نے انہاں نو چٹیل میدان دے اندر ڈال دیتا، اس وقت تو بڑے کمزور ہو چکے سن۔ وَأَنبَتْنَا عَلَيْهِ شَجَرَةً مِّن يَقْطِينٍ، شَجَرَةً مِّن يَقْطِينٍ، رب العالمین فرماندا ہے پھر اساں نے ایک بیل دا درخت اگایا، تاریخ دے اندر اس درخت دا نام کدو شریف آندا ہے۔ رب العالمین فرماندا ہے پھر اساں نے کدو دی بیل اگائی، کدو دی بیل اگایا، کدو دی بیل نے آپ دے جسم تے سایہ کیتا، آپ انہوں اپنے اندر لپیٹیا، آپ دی حفاظت کیتی۔ میں کہنا ایسے واسطے کدو محبوب ہے، اے نبیاں دے نال محبت کرنے والا ہے، ایسے واسطے تے اس نے میرے نبی نے کدو شریف فرمایا ہے، اور وہ میرے نبی دی پسندیدہ سبزی ہے، اور وہ سبزی ہے کہ سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ دے بیٹے نے کھان تو انکار کیتا سی، ناپسندیدگی کا اظہار کیتا، تو آپ نے فرمایا اگر شریعت دے اندر منع نہ ہوندا میں تیری گردن اڑا دیندا، جس نو میرے نبی نے پسند کیتا ہے تو کون ہے ناپسند کرنے والا؟ تو رب العالمین نے کدو دی بیل اگائی، اور سائنس دی تحقیق اس بات تے کہ کدو دی بیل دے اتے مکھی نہیں بیندی، رب العالمین نے حفاظت فرمائی، اور 40 دن جڑے آپ مچھلی دے پیٹ دے وچ رہے، او 40 دن آپ دی قوم اہل نینوا یکم ذی الحجہ آپ مچھلی دے پیٹ وچ گئے، 10 محرم الحرام یعنی یوم عاشورہ والے دن آپ مچھلی دے پیٹ وچوں باہر آئے، اور 10 محرم الحرام یوم عاشورہ والے دن اہل نینوا تو عذاب اٹھایا گیا سی، عذاب نو اٹھا لیا گیا سی، اور قوم 40 دن گڑ گڑاندی رہی، اللہ دی بارگاہ دے اندر توبہ کر دی رہی، اللہ نے انہوں دی توبہ نو قبول فرمایا۔ آپ جس وقت کچھ دن بعد آپ دا جسم توا نہ ہویا، جسم دے اندر توانائی آئی، آپ اتھوں نکلے، اگے ایک چرواہے دے نال ملاقات ہوئی، چرواہے دے کولوں آپ نے پوچھیا کہ یونس دا کی حال ہے، یونس کیسا ہے؟ چرواہے نے کہا جی یونس اللہ تعالیٰ دے بڑے برگزیدہ بڑے نیک آدمی نے، اور 40 دن ہو گئے نے ساڑی بستی دی وچوں نکل گئے نے، اس تو بعد انہوں نے دیکھیا نہیں، بستی والیاں نے بڑا تلاش کیتا ہے، بڑا لبے ہے، لیکن بستی والیاں نے مل نہیں سکے، اسی دیکھیا نہیں۔ آپ نے فرمایا اچھا، آپ نے فرمایا تیرے کوئی جانور ہے جڑا دودھ دیندا ہے؟ انہوں نے کہا جی نہیں، جدوں دے یونس علیہ السلام ساڑی بستی دے وچوں چلے گئے نے، اس تو بعد نہ بارش ہوئی ہے نہ زمین نے سبزہ اگایا ہے۔ آپ نے فرمایا ایک دمبیا لے کے آ، وہ چروایا ایک دمبیا لے کے آیا، آپ نے دمبیا دی کانڈ دے اتے ہاتھ پھیریا، چرواہے نے فرمایا دودھ چو، یونس علیہ السلام نے بھی پیتا، چرواہے نے بھی پیتا، چرواہے کہنے لگا جی
اس روح زمین دے اندر اگر یونس علیہ السلام زندہ نے تو پھر تسی ہو، تسی یونس علیہ السلام ہو۔ آپ نے فرمایا ہاں میں یونس ہوں، اور اپنی بستی والے نے جا کے اطلاع دے کہ میں یونس علیہ السلام نو دیکھے۔ انہیں کہا جی بستی والے نے کہ میرے کو دلیل منگی تے میرے کو دلیل کیجئے، میں کی دلیل دیاں گا؟ اللہ دے نبی نے فرمایا تنبیاں نو نال لے جاؤ، جا کے بستی والیاں نو اطلاع دے، خوش خبری دے، میں یونس علیہ السلام نو ویکھے آئے۔ اس چروائے نے تنبیاں نو نال لیا، بستی والیاں دے کول چلا گیا، جا کے خوشخبری دیتی میں اللہ دے نبی یونس علیہ السلام نو ویکھے آئے، میری ملاقات ہوئی ہے۔ بستی والیاں نے کیا تیرے کول دلیل کیے؟ انہیں دنبیاں والی اشارہ کیتا، دنبیاں نو رب العالمین نے گویائی عطا کیتی، دنبیاں نے بول کے کیا ہاں اللہ دے نبی یونس علیہ السلام زندہ نے، انہوں نے میرا دودھ بھی پیتا ہے، چروائے دے نال ملاقات بھی ہوئی ہے۔ بستی والے بڑا اہتمام دے نال دوڑے، تمام بستی والے نکلے، بڑے اہتمام دے نال گئے، جا کے ویکھے یونس علیہ السلام اللہ دی عبادت پیا کر دینے۔ بستی والیاں نے منت و سماجت کی تھی، اپنے گناہاں دی معافی منگی، تے بڑے پروکار طریقے دے نال یونس علیہ السلام نو بڑا پروکار استقبال کر کے یونس علیہ السلام نو بستی دے اندر لے کے آئے۔ بستی دا جڑا بادشاہ سی بڑا نیک تے عابد سی، انہیں اعلان کیتا سی یونس علیہ السلام دے جان تو بعد کہ جڑا آپ دی خبر لے آئے گا میں ساری بادشاہی انہوں دے دیاں گا۔ چروایا جس وقت خبر لے کے آیا تے جس وقت خبر دی تصدیق ہوئی، بادشاہ نے اپنی بادشاہی چھڈی اور اس چروائے نو بادشاہی دے دیتی، خود بستی دے وچوں نکل گیا۔ کئی سال چروایا نے اس بستی تے حکومت کی تھی، اس بستی تے بادشاہ بن کے رہا، اور بستی والیاں نے یونس علیہ السلام دی فرما برداری کی تھی۔ جنہاں نے اللہ دے نبیاں دے نال، اللہ دے بندیاں دے نال محبت کیتی، اللہ نے انہاں نو نوازے ہے۔ آخر ایک بات کہہ کے اجازت چاہنا، اتنے ایک سوال پیدا ہوتا ہے، اس سورت دے اندر اس تو پہلے بنی اسرائیل فرعون دا ذکر ہے، کسی دے ذہن سوال پیدا ہو سکتا ہے کہ جس وقت نینوا تے اللہ دا عذاب آیا تے انہوں نے توبہ کی تھی تے اللہ نے انہوں دی توبہ قبول کر کے عذاب اٹھا لیا، تے جس وقت فرعون تے عذاب آیا سی فرعون نے بھی توبہ کی تھی سی تے اللہ تعالیٰ نے انہوں غرق کر دیتا اور انہوں نے تو عذاب نہ اٹھایا۔ علماء نے اس کی توجیہ بیان کی تھی ہے کہ اہل نینوا انہاں تے جی عذاب آیا نہیں سی، انہاں نے صرف عذاب دے آثار ویکھے سن، کچھ نشانیاں دیکھ کے پرکھ گئے سن۔ جس وقت یونس علیہ السلام اس بستی دے وچوں نکل گئے نا تے انہاں نے کچھ آثار دیکھے، وہ فوری رب العالمین دی بارگاہ دے وچ پلٹ گئے اور اللہ دی بارگاہ دے اندر گڑ گڑائے اور توبہ کیتی، سچی توبہ کیتی۔ اللہ نے انہاں دی توبہ نو قبول فرمایا، اور فرعون نے اس وقت توبہ کیتی ہے جس وقت انہوں اپنے مرن دا غرق ہون دا یقین ہو گیا سے۔ تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اس وقت تک
توبہ دا دروازہ کھلا ہے جس وقت گلے دے اندر گرگرائے موت نہ بولے، یہ آواز لٹک نہ جائے، اس وقت تک کوئی بندہ توبہ کرے۔ اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر میرے نبی نے فرمایا توبہ دا دروازہ کھلا ہے، تے جس وقت بندے نو اپنی موت دا یقین ہو جائے اس وقت دی توبہ کیتی اللہ قبول نہیں فرمانا۔ اس واسطے فرعون اور اہل نینوا دی توبہ دے وچ فرق ہے، اور اس واسطے انہاں تو عذاب اٹھایا گیا ہے۔ اللہ تعالیٰ میں نے تو انو سب نو اللہ تعالیٰ دے محبوباں دے نال محبت کرن دی توفیق عطا فرمائے، آمین ثم آمین، وما علیہ الا البلاغ۔